ہر پاسے پاکستان دی معیشت دی بہتری دیاں خبراں نیں، پر عام آدمی نوں ایہناں خبراں وچوں کجھ لبھے گا کہ نہیں؟ حکومت تے اپوزیشن دے اعداد و شمار کی کہندے نیں؟ بجٹ وچ حکومت ماڑے بندے لئی کی کرن جا رہی اے؟ ایہہ سب تہانوں دساں گے اپنی اس ویڈیو وچ تفصیل دے نال۔ لیکن اس توں پہلاں تسی ماں بولی دے سب توں وڈے پنجابی میڈیا نیٹ ورک دے چینل نوں سبسکرائب کر لو تاکہ ساڈی ہر خبر تہانوں ویلے سر ملدی رہوے تے ساڈا تے تہاڈا ساتھ بنیا رہوے۔ حکومت دی معاشی کمیٹی نے جی ڈی پی بارے پیشن گوئی کیتی تے اپوزیشن حیران ہو گئی۔ حکومتی معاشی ٹیم دا آکھنا سی کہ پاکستان دی جی ڈی پی 3.94% رہوے گی، حالانکہ حکومت دے اپنے ادارے ایس توں پہلاں پاکستان دی جی ڈی پی 2% تک رہن دا آکھ چکے سن تے عالمی اداریاں نے تاں پاکستان دی جی ڈی پی صرف 1% رہن دی پیش گوئی کیتی سی۔ ایس نویں پیش گوئی دے مطابق پچھلیاں ساریاں پیش گوئیاں غلط ثابت ہو گئیاں نیں تے ہن حکومت دا آکھنا اے کہ پاکستان دی جی ڈی پی 3.94% رہوے گی۔ اپوزیشن حیران اے کہ ایہہ 3.94 the figure حکومت کدھروں کڈھ لیائی اے۔ جتنی بھی آپ دیکھ لیں، جس کو اکنامکس میں ہائی فریکوینسی ڈیٹا بولتے ہیں، وہ سب اس طرف اشارہ کر رہا ہے کہ معیشت جو ہے وہ تیز رفتاری اس میں بڑھتی جا رہی ہے، اس کے اندر جان آ رہی ہے۔ وہ 3.94 ہے کہ وہ 3.84 ہے کہ 4.25 ہے، کیونکہ دونوں طرف تنقید آ رہی ہے۔ ایسے لوگ بھی ہیں جو کہہ رہے ہیں کہ یہ کم ہے، 3.94 نہیں ہے، اور ان کی بھی اپنے پاس آرگیومنٹ ہے کہ 4.5 ہے، 4.6 ہے۔ پورے ملک کے معاشی جو اقتصادی ماہرین ہیں، وہ کہہ رہے ہیں جھوٹ ہے۔ اب انہوں نے کہہ دیا جی، پہلے بھی یہی بات ہوئی تھی، کہا کہ جی 3% گروتھ ہے، جب آئی تو پتہ چلا کہ منفی 1.5% تھی۔ یہ پرانی بات نہیں ہے۔ پاکستان دی جی ڈی پی کنی رہوے گی، ایہہ مسئلہ تے پڑھے لکھے لوکاں دا اے۔ اصل گل ایہہ وے کہ اک ماڑے بندے دی حیاتی کدوں سکھلی ہووے گی، یعنی جے معیشت بہتر اے تے ایہدے اثرات گراؤنڈ لیول تے کدوں نظر آن گے، کیونکہ حال دی گھڑی وچ تے مہنگائی نال لوکائی دا برا حال اے۔ گورنمنٹ صرف ایس بجٹ چ نا اپنی فیس سیونگ کر رہی۔ گراس روٹ تے جو حالات نیں، اوہ عام اک ریڑھی والا وی جاندا اے، سمال بزنس مین وی جاندا اے، دکاندار وی جاندا اے کہ اک عام استعمال دی چیز جنی مہنگی، مطلب ڈبل توں وی زیادہ، مطلب 100 والی چیز 400 دی لین تے مجبور جیہڑا بندے، گورنمنٹ ہر چیز عوام کولوں لے کے پے کر رہی اے۔ گورنمنٹ دا اپنا کردار کتھے وی نظر نہیں آ رہیا، ایہہ اک سوالیہ نشان اے۔ مینوں تے ایس گورنمنٹ کول کوئی توقع نہیں۔ 3 سال ہو گئے جھوٹ سندیاں آیاں تے مزید جیہڑا سنی جاواں گے۔ گور پاور چ بیٹھے ہوئے نیں، جو بولی جان گے سنی جاواں گے، لیکن مینوں یقین نہیں ایس گورنمنٹ تے کسے وی گل۔ حکومت نوں مہنگائی تے کنٹرول کرنا چاہیدا۔ غریب بندہ پس گیا، سفید پوش پس گیا۔ ہر شے جیہڑی 10 روپے دی سی، اوہ 30 روپے دی ہو گئی۔ کچھ خیال کرنا چاہیدا ایہناں نوں۔ کیا بجٹ توں بعد چکن تھلے آ جائے گا؟ چینی فیر 52، 55 تے آ جائے گی یا آٹا 40 تے آ جائے گا یا گھیو جیہڑا 140 دا پیکٹ سی، 300 دا ہو گیا؟ کیا میں امید رکھاں کہ آ جان گے، اوہ تھلے آن گے؟ ایہہ سارے اک فراڈ اے۔ پچھلے سال وی اوہناں کیتا سی کہ جی ہن بس اسیں ٹھیک ہو گئے آں۔ سیم گلاں مینوں یاد نیں، ایہو ای بیان سن، اوہ میاں حماد اظہر دے ہون یا اوہ حفیظ شیخ دے ہون یا ہن شوکت ترین دے ہون۔ جون دے مہینے وچ ہر سال دی طرح حکومت بجٹ وی پیش کرن جا رہی اے تے ایس واری حکومت پنجاب نے ہر اوس محکمے نوں 25% دا سپیشل الاؤنس دین دی منظوری دے دتی اے، جنہاں نوں پہلاں توں کوئی سپیشل الاؤنس نہیں مل رہیا۔ نال ہی حکومت دا ایہہ وی آکھنا اے کہ بجٹ وچ وی کئی خوشخبریاں ملن گیاں۔ چلو، سرکاری ملازماں دی تاں سنی گئی، پر سرکار ولوں خوشخبریاں ملن دی خبر توں بعد عام بندے نے وی آن والے بجٹ توں کافی امیداں لا لئیاں نیں۔ میرا تے خیال کہندے کہ بڑا اچھا بجٹ آئے گا انکی۔ ایہہ عوام نوں سہولتاں دین گے، عوام نوں سہولتاں دین گے، عوام نوں سہولتاں دین گے تے عوام خوش ہوئے گی نا۔ عوام نوں سہولتاں نہیں دین گے تے عوام کس طرح خوش ہوئے گی؟ جے معیشت دی بہتری دے حکومتی دعوے ٹھیک نیں تے فیر ایس بجٹ وچ حکومت نوں وسائل دا منہ عوام ول موڑن وچ کوئی کسر نہیں رکھنی چاہیدی۔ کیمرہ مین فہد علی دے نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔